ہار دی جی ہو جئی بھی ہاں میں ہاں سرکار دی جی ہو جئی بھی ہاں میں ہاں سرکار دی اللہ تعالیٰ جل مجدہ ہندوستان حضور پاک سے بلولا کا خود مرتبہ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہدیہ درود اسلام نظرانہ پیش کرنے تو بعد پھر دوستو رب کائنات نے فرمایا یا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ سے ڈرو حق تقاتے ہی جیسا کہ اس سے ڈرنے کا حق ہے۔ سبحان اللہ۔ ولا تموتن، اور تم نہیں مرنا الا وانتم مسلم، مگر مسلمان مرنا۔ ایک تو رب کائنات نے ایک مقام پہ نہیں کئی مقامات پہ بار بار فرمایا کہ ایمان والو اللہ سے ڈرو، ایمان والو اللہ سے ڈرو۔ سبحان اللہ۔ اور اس جگہ پہ فرمایا کہ جس طرح ڈرنے کا حق ہے اس طرح اللہ سے ڈرو، اور جب تمہارا آخری وقت ہو تو تمہاری زبان پہ کلمہ طیبہ جاری ہو۔ سبحان اللہ۔ مسلمان ہی مرنا، کیونکہ دنیا کے سارے اعمال ایک طرف اور بندے کا خاتمہ ایک طرف۔ بے شک ساری زندگی بندہ چنگے عمل کرتا رہے کہ خاتمہ ایمان تے نہ ہوئے تو انہاں عملہ دا فائدہ لبنا کوئی نہیں۔ اس لیے دعا کریا کرو یا اللہ ساڈا خاتمہ بالایمان بالخیر عطا فرما۔ آمین۔ حسنۃ فی الدنیا و حسنۃ فی الآخرہ، اے اللہ دنیا بھی ساڈی چنگی کر دے تے آخرت بھی چنگی کر دے۔ اس میں مصطفیٰ کریم ہر نواستے دعا مانگے سن۔ سبحان اللہ۔ حالانکہ رب کائنات نے جن واسطے سارا کچھ بنایا ہے انہوں دعا مانگنے دی لوڑ کوئی نہیں سی۔ میری سرکار دعا مانگدے سن اپنی امت دی تعلیم واسطے کہ میں نبیوں دا سردار ہو کے اپنی دنیا تے آخرت دی بھلائی پہ مانگنا ہاں، کسی میرے امتی ہو کے بھی آخرت تے دنیا دی بھلائی مانگنا۔ سبحان اللہ۔ اس نے میرے دوستو بڑا وہ بندہ چنگا ہے اور بڑا حسن اور سونی سیرت والا ہے، کردار والا ہے، جڑا بندہ اپنا خاتمہ ایمان تے منگدا پے۔ خاتمہ ایمان تے منگیا کرو کہ اللہ سنا میرا آخری وقت آئے تے اس وقت میری زبان تے کلمہ جاری ہوئے، اس وقت سونے مصطفیٰ دا دیدار ہوئے، اس وقت زبان تے کلمے دا ورد جاری ہو جائے، کیونکہ شیطان اس وقت پورے ہتھیاراں دے نال آ کے تے ہر چیز نال لیس ہو کے آ کے تواڈے تے حملہ کردا ہے۔ تو میرے دوستو فرمایا یہ ڈرو جنہیں ڈرنے دا حق ہے، بلکہ فرمایا یا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا، ایمان والو اللہ کے پاس اللہ دی بارگاہ میں توبہ کرو پکی تے سچی۔ سبحان اللہ۔ اور توبۃ نصوحا کیا ہے؟ حضرت جبل رضی اللہ تعالیٰ معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے آپ فرمانے لیں کہ کملی والے مصطفیٰ کریم دا فرمانے سنو میرے آقا دے غلاموں میرا رب کیندہ ہی کریم، یعنی رب کائنات دی قدرت دی رحمت کدی بھی اس دا تقاضا نہیں کہ میرے بندے جہنم وال جان یا میرے بندے جہنم دا بالن بن، بلکہ اللہ دی رحمت دی تحارے چاہتے کہ میرے بندے بخشے جان، سبحان اللہ، جنت ال جان، اور اللہ سبحانہ دی رحمت پہ نہیں تلاش کر دی۔ حضرت معاذ فرماتے ہیں کہ حضور علیہ السلام نے فرمایا کہ ایک فرشتہ ہے نیکیاں لکھنے والا، ایک فرشتہ ہے تمہاری سیئات برائیاں لکھنے والا، اور جب وہ نیکیاں کو بندہ کرتا ہے اگر وہ نیکیاں 5 کرے تو اللہ تعالیٰ اس نے نیکی قبول کرنا ہے، فرمایا کہ نیکیاں 10 لکھ دے۔ سبحان اللہ۔ دنیا تے کوئی ایسا دکاندار کوئی ایسا تاجر ہے کہ روپیہ 1 دیو تے مال تم 2 روپے دا دے چھڑے کوئی نہ یاری دوستی کو ہٹ کے میں گل کر رہا ہوں، کوئی نہیں جڑا ڈبل تھانوں چیز دا منافع دے۔ اللہ سبحانہ وتعالیٰ شیخ دا ایک کرم تھوڑا ہے کہ نیکی ایک کر دے ہو اللہ کدی 2 گنا دے رہے، کدی 7 گنا دے رہے، کدی 10 گنا دے رہے۔ سبحان اللہ۔ تے 100 گنا بھی دے سکتا ہے وہ قادر ہے اس چیز سے۔ بے شک یہ دی مثال ہے کہ تسی کڑک دا ایک دانے ہی نہ بولتے، جی زمیندار حضرات بیٹھے ایک دانے دے جو کتنے سکے نکل دے، سبحان اللہ، اور ہر سکے دے اندر کتنے دانے ہوندے لا تعداد۔ جیڑا بندہ کڑک دے اللہ سبحانہ دی ذات کڑک دے دانے بدلے تھانوں اتنے سکے دے سکتا ہے، اتنے دانے دے سکتا ہے، وہ تھوڑی ایک نیکی دے بدلے 100 گنا بھی دے سکتا ہے۔ بے شک سبحان ایک تھوڑے کلاس تے منحصر ہے، ڈیپینڈ کرتا ہے کہ تھوڑے اندر اللہ دی رضا کتنی سی، کیا ریا خاری کتنی سی، اللہ دی رضا سے کر دے بھی تو اللہ دے گا تو جتنا چاہے دے سکتا ہے۔ فرمایا جب 5 نیکیاں کر لے گا اللہ سنا لکھنے تے نیکیاں اللہ فرماتا ہے ابھی 5 ہی لکھ، لکھنا 10 دے لیکن 5 لکھ۔ وہ بندہ باتقاضا ہے بشریت انسان ہو دینا تے کبھی غلطی کر لیتا ہے، اللہ وہ تو گناہ ہو جاتا ہے، تے گناہ کرنے تو بعد مثلا اللہ نہ کرے ایسا 5 برائیاں کر باندا ہے تے پھر اللہ دی بارگاہ جھک جاندا ہے۔ اللہ فرماتا ہے اے فرشتے نیکی والے ہن برائی والے نوں کہہ دے کہ میں یہ نیکیاں لکھنیاں سن 10 ہن میں لکھنا 5 تے تو اتلیاں 5 جڑیاں نے ان دے گناہ مٹا کے وہ نیکیاں شامل کر۔ سبحان اللہ۔
ایڈا سونا رب کائنات دا کرم ہے کہ اللہ نیکیاں بھی لکھاندا ہے تے نیکیاں دے بدلے گناہ بھی مٹاندا ہے سبحان اللہ پھر میرے کریم نبی دی بارگاہ ایک گناہگار آ گیا اس نے عرض کی کہ یا رسول اللہ سنا میں بڑا ہی گناہگار ہوں میں بڑا ہی گناہگار تے خطا کار سے ہوں میرے کریم رب نے فرمایا سونے محبوب نے فرمایا کنیاں غلطیاں نہیں حضور اتنیاں غلطیاں نہیں کہ میں شمار ہی نہیں کر سکتا میری زندگی گناہوں میں گزر چکی ہے بدکاریاں سیاکاریاں گزری ہے یا رسول اللہ بہت زیادہ غلطیاں میری سرکار نے فرمایا جتنے پانی دے قطرے نہیں انہاں نوں بھی زیادہ نہیں سونا میرا تے انج لگدا ہے گمان ہے کہ انہاں نالوں بھی زیادہ اللہ میری ملت دے نوجوانوں میرے آقا دے غلاموں توجہ حضور نے فرمایا کہ ریت دے ذرے ویکھے انہاں نال تیرے گناہ زیادہ نے سونے میں تے انج لگدا ہے جویں گناہ زیادہ بڑا گناہگار سی میری آقا نے فرمایا زمین تو لے کے آسمان تک ویکھی جتنا کچھ ہے اے دے نال بھی زیادہ نہیں ہو سکے سونا میں تے انج لگدا ہے اے دے نال بھی زیادہ نہیں میرے رحمت للعالمین نبی دی آنکھیں چوں آنسو آگے میری سرکار نے فرمایا ہن دس بے لیا تیرے گناہ میرے رب دی رحمت نال بھی زیادہ نہیں جسم تے کب کبھی تاری عرض کردا سونیا جن نے بھی زیادہ پھر تیرے محبوبہ اے میرا محبوبہ رب دی رحمت تو زیادہ نہیں ادھروں انہیں گل کیتی تو جبریل رب دا پیغام تے سلام لے کے آ گئے اے آمنہ دے لال امت دے غمخار تے نبیاں دے دلدار تے سردار انہوں کہہ دیو کہ تو گناہ دا اقرار کر لے تے میری رحمت دا اقرار کر لے ہن رب ایڈا کریم تے رحیم ہے ہن تیرے گناہ نہیں دیکھے گا جتنے بھی زیادہ نہیں اپنی شان دا صدقہ تینوں معاف فرما چھڑے میرا رب تے ایڈا کریم ہے میرے سونے دے کملی والے دے چہرے تے مسکراہٹ آ گئی تے میرے نبی دے چہرے تے جدوں مسکراہٹ آندی سی انج لگدا سی جویں کائنات ہی مسکران لگ پئی ہے ساری کائنات مسکران لگ پئی ہے بہاراں مسکران لگ پیندیاں سی تے فضاواں تے ہواواں بھی مسکران لگ پیندیاں تے میں کہا جاندی سی فضاواں ہواواں میرے آقا نے فرمایا گناہگار نہیں ہن تو تیرے رب نے گناہ معاف فرما چھڈے نہیں جتنا بھی کوئی بڑا بندہ گناہگار ہے میری رب دے رحمت بھی زیادہ ہے میرے رب دا کرم تے فضل بھی زیادہ ہے بارانومی تشریف فرماندے نے میں پاپی تے شرابی تے نال گناہ بھرے ایک آسی تیرے دردی مولا تے نہیں کوئی ہوری پناہ کیونکہ میرے سن رب دا اعلان یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون جدو ایمان لے آؤ تے اللہ کو انج ڈرو جویں ڈرنے دا حق ہوندا ہے ایک بابا جی مسجد وچوں نکلے نے تے نماز اللہ دی پڑھ کے نکلے اللہ دا نیک بندہ بزرگ نکلیا تے ولی اللہ سے دلوں باہر نکلے تے رستے دے اندر ایک شرابی پیا ہے تے منہ دا حالات نالی دے اندر پیا ہوا ہے شراب ایک ایسا بدترین عمل ہے جڑا عقل و حالات مدہوش کر دے لائے انسان و حواس بخت کر دے لائے نہ ماں دی پہچان نہ بین دی پہچان لئی یہ شراب بنیاد گناہ دی میرے کریم نبی دے اترن والی کلام اللہ دا قرآن فرماندہ یا ایوہ الذین آمنوا لا تقربوا الصلاة وانتم سکارا میری نماز دے نیڑے نہ جاوے آلے یا اللہ وجہ کی ہے فرمایا جدو نشہ کرنے والا میری نماز دے اندر داخل ہوئے گا انہوں پتہ نہیں میں کی پڑھنا ہے تے میری زبان نے چکے رہے جملے پہ نکلے رہے تے اس کو نوجوانوں سمجھ لو شراب ایڈی پلید چیز ہے اللہ فرماتا نہ میری مسجد چایا دے نہ میری عبادت دے اندر داخل ہوئے آلے سبحان اللہ شراب بندے دے بدن نو نپاک کرنے والی تے زبان نو نپاک کرنے والی ہے تے انسان و حالات حرام دے رستے تے چلان والی ہے تے گناہ دے راستے چلان والی اللہ دا ولی نکلیا تے شرابی دا منہ نالی دے اندر ہے اللہ دے ولی نے ویکھیا
ایک بندہ خدا ہے اتنی توہین اتنی ذلت کا شکار ہویا پیا ہے کہ اللہ دا بندہ وہی ہوندا ہے جڑا امیراں نال بھی پیار کرے تے غریباں نال بھی پیار کردا ہے ساڈے پیار دولت دی وجہ تو ساڈے پیار اعلی مقاماں دی وجہ تو اساں گڈیاں والیاں نال پیار کرنے ہاں میرا کریم نبی دولتاں نہیں سمجھدا میرا نبی عشق تے محبتاں دے راضی میرا نبی غلاماں نوں سینے لاؤن والا میرا نبی یتیماں نوں گلن والا میرا نبی دکھیاں دے دکھ ونڈن والا کوئی مدینے دی عورت دکھی آگے میرے نبی نو گر بازار دے اندر کھلا رہا ہے تے میرے اے نبی نہیں فرمایا مائی میں تیری کیوں گل سنا میرے نبی کنات دا مالک ہو کہ چوک اندر کھلو گے دکھیاں دے دکھ پہ سن گائے تے یتیماں دے دکھ دور پہ کر دے غریباں دا ملدہ تمہارا مائی نے اپنی ساریاں گلاں کیتیاں نے میرے نبی نے ایک باری بھی نہیں کیا نہیں اماں دھوپ بڑی ڈاڑی ہے دوپہر دا ویلا تے کیوں میں بازار اندر کھلا رہی مائی گلاں کردی تھک گئی ہے میرا نبی سندا نہیں تھکیا میرا کریم نبی امت کم خالے اللہ جب پاک کریم نبی دا طرز عمل لے وے تے سونا طریقہ اے وے لوگوں میرے امتیوں غریباں تے دکھیاں نال پیار کریا دے میں تے میرا رب تھوڑے نال پیار کرے گا سبحان اللہ منہ حرک وکر سدھا کیتا تے اللہ دے ولی نے منہ دھو چھڑیا فرمایا بندہ خدا میں کی ہویا شرابی ہے نہیں نسان اللہ دے ولی نے انہا منہ دھوتا دنیا آڑ لگ بھی بازار دے اندر تے نوجوان اٹھیا تے لوگاں تو پوچھن لگا ہے لوگوں میں نو دسو میں تے شراب پی کے گھروں نکلیا سا میرا منہ دھوڑ والا کون ہے انہاں کیا اللہ دا ولی تیرا منہ دھو کے گئی ان دے دل خوف آیا عرض کردہ اللہ منہ میرا تیرے ولی دھو چھڑیا ہے واسطہ اپنے یار دائی انہیں میرے دل میں تو دھو دے اللہ دا ولیاں دے رات گزری تے تحجد دا ٹائم ہویا میں مسجد کیا تے میں ویکھیا نوجوان تحجد دا پیا کر رہے اللہ دا کرم کرنے تی آوے کہ دیر نہیں لگدی قدرت دی آواز ہے اے میرے ولی اے بندے تو اے دا منہ دھوتا ہے اسنا اے دے دل نو پاک فرما چھڑیا ہے اے دے باطن نو پاک فرمایا ہے حضرت وقار میرا رب بڑا کریم ہے تے میرا رب بڑیاں مہربانیاں کرنے والا ہے ایک باری توبہ کر لیے تے سونا کملی والا فرماندا ہے بندہ گناہ مت وچ پاک ہوے گا جنہیں ہون دی گود چ آیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حضرت فاروق اعظم کا دور حضرت جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ یہ واقعہ نقل فرما رہے ہیں میں اس ہستی دا ذکر کرنے لگا جنہوں 75 یا 70 وقت میرے نبی نے جاگ دے دیدار کرایا سبحان اللہ فرماتے ہیں سیدنا عمر ابن خطاب دا دور آپ رات والے مسجدان تے نوجوان رو کے اپنے رب نو منادا پیائے تے صبح والے مسجدان تے نوجوان اپنے رب نو منادا نظر آئے کدی قرآن دی تلاوت پہ کر رہے کدی نماز دے اندر میرے سنے رب دا ذکر پہ کر رہے اپنے جسم دا سب تو بلند تے بالا افضل اپنی پیشانی والا حصہ جھکا کے پردہ پیا ہے یا اللہ میں تے بڑا گناہگار ہوں پر سنیا تیری شان ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم سنیا عشق والا بھی تو ہے تے عظمت والا بھی تو ہے میں نوجوان تے بڑی حیرانگی ہوئی میں تعجب کرنا حضرت عمر ابن خطاب فرمانے نے ہے نوجوان
تے جوانی دی دلیس تے قدم رکھیا ہے تے دوجے نوجواناں دی طرح زندگی دیاں بہاراں چ گم نہیں رات دے نہ تے اللہ دی عبادت دے میں نہ تے اللہ دی عبادت فرماندے نے ہویا کی ایک دن نوجوان مسجد تو باہر نکلیا بازار کے اندر فحشہ عورت دا گھر ہے دروازے تے کھڑی ہو گئی نوجوان دی جوانی ویکھی تے حسن و جمال ویکھیا تے حالت وقار فریقتہ ہو گئی کہ انہوں برائی ول سدیا نوجوان نے بھٹکن دے قریب پہنچ گیا جدو دے گھر اندر داخل ہون لگا کہ اللہ دا قرآن یاد آیا میرے سونے رب دا فرمان یاد آیا اللہ فرماندا ہے ولی من خاف مقام ربی جنتا اللہ انہوں دو جنتاں عطا فرما دینی آئی رب سنے دی ایتا یاد آیا قرآن دیاں تے یاد آیا انہیں یا ایو الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ اے ایمان والیا اللہ کولوں انج ڈر جویں ڈرنے دا حق ہونا ہے رب دا قرآن زبان تے جاری ہویا تے دل تے قرآن دی ایتا نے گردش کی تھی تے بے ہوش ہو کے گر گیا عرض کردہ دل یا اللہ تو کریم دیئے مالک ہوئے تے غفور تے رحیم دیئے سونے تنو واسطے اپنے یار دی آریدہ آج میں نو برے راتو بچا لے رحمت دا دریا الہی ہر دم بگیدہ تیرا بخش میں تے کم بڑھ جاوے میرا دعا کی تھی تے میرا رب ہے بڑا کریم اللہ نے بچا لیا عورت نے نقرانی نو لا لیا تے بے ہوش بندے نو چاہ کے دے پیو دے دروازے تے سٹائی تے بابا باہر نکلیا تے پتر بھی ہوش آئی تے کہنے لگا پترہ کی ہو جائے تے بیٹے نے سارا واقعہ دسیا آندا ہے بابا اینی عورت برائی دے راہ تے جانا چاہندی سی تے قرآن دی آیاتاں یاد آنیاں نے تے میرے رب سونے دا کرم ہو گیا ہے رب نے مینوں بچا لیا ہے باپ کہنے لگا پترا ایک باری مینوں بھی قرآن سنا رہے انہیں پھر قرآن پڑھیا میرے آقا دے غلاموں قرآن پڑھتا جا رہے ہیں تے جان نکلتی جا رہی ہے روح کفتے اندری تو پرواز کر گئی راتوں رات دفن کیتا گیا سویرے عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ پتہ لگا تے آپ بڑے نراز ہوئے قبر تے جا کے نالے سلام گھلیا نالے آکیا نوجوانا اللہ دا قرآن گئے تیرے لی رب نے دو جنتا تیار فرا چھڑیا نوجوان بھی کہندے ہونے سیواری میں توبہ بھنی تے رب میں آبے اعتبارا پھر بھی تیرے فضلت مولا میں آسان رکھنے والا رب سنا مال دے وے رزق دے وے تے دل وچ حسد نہ پیدا کر اپنے لیے بھلے دی دعا کریا کرے تے دوجے لیے بھلے دی دعا کریا کر سبحان اللہ رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ نے بڑا سونا سبق دیتا ہے تے آپ یہی فرمانے میں زمانے والے اللہ نو بندایوں پسند ہوئے جڑا ہر دے بھلے دیاں دعاواں پیا کر لائے سبحان اللہ کدی لباتے اے دعا نہ لیاو اللہ سنے دے مال نو برباد کر اللہ سنے دے گھر نو برباد کر دے رب کائنات فرماندا ہے تو کون میں ایو جے بددعا دے والا رزق دین والا میں مکان چنگے دین والا میں لباس چنگا دین والا میں شکل چنگی دین والا میں تے عزت دین والا میں تے وقار دین والا میں اللہ فرماتا ہے کوئی دنیا تے جمعہ نہیں جنہوں میں عزت ہاں کوئی دی عزت لین والا پیدا ہویا ہی نہیں بے شک سبحان اللہ بے شک پنجابی والے آدھے نے ہاندی ابلے تے اپنی کنڈے ساڑ دیئے
سبحان اللہ بے شک اور کی کرے گی اے میرا وقار کسے تو جلن دی حسد لکھ نہ لیا بھلے دی دعا کر تے یا کہ کر یا اللہ میں نو بھی معاف فرما دے تے سارے مومنوں معاف فرما دے ایڈی سنی دعا دے تو تیرے لباتے ہونی بلکہ میاں صاحب فرمانے نہیں باغ شداؤ کرے ہرے آسونا تے ہرے بھکھا پھل کھا فیض ملن ہزارات تائیں تے ہری آمن والا بھر جائے اس لیے حضرت وقار مدینے دے تاجدار دے غلاموں بھلا بندہ یو جڑا دعاواں پیا دے آئے سبحان اللہ تے اے بھی عرض کرنا چاہواں گا حضرات تہاڈے تجربیاں دے اندر زندگی دے اندر موقع گزریا ہونا اس دنیا دے اندر بلکہ 2020 سال اٹھا لو تے بڑے بڑے لوگ بھی دنیا تو چلے گئے تے بڑے علماء بھی چلے گئے بڑے جناب آستانیاں دے مالک بھی اللہ نو پیارے ہو گئے تے بڑے سونے نوجوان بھی گئے نہیں تے بڑے مالدار تے دولت میں بھی دنیا تو گئے نہیں تے جا رہے نہیں 2020 دے اندر بڑیاں موتاں ہویاں نے تے سانو عبرت دا سال نظر آنا چاہیے کئی ایسے لوگ ہیں جنہاں دے مکان بڑے عالیشان کئی ایسے کہ جنہاں دے ڈیرے بڑے عالیشان مکان میں کو تے ٹیلاں لگیاں نے دارے ویکھو تے ٹیلاں لگیاں نے میں ایک پوچھنا چاہنا ہوں اپنے لیے بنا کے گئے نہیں سونے مکان تے سونے دارے تے سونے ڈیرے بنان والے اب نظر نہیں آ رہے عیاشی کوئی کرنگے بنا کے کو گیا آئے اللہ سنے دی قدرت دی آواز ہوں دی ہے بنان والا تمہیں پر ویک لے میں تنو ویکھن دی مولت نہیں دینی یہ دورے تے تیرے تے مکان پہ بنانا ہے تنو انہوں دے اندر سوک لین دی مولت نہیں آئے گی یا تیرے یار بیلی برتن گئے یا تیرے بھراوی برتن گئے میرے تجربے دے اندر بالکل ان قریب نام نہیں لے رہا واقعہ انہیں دا بھی گزری آئے ادھر بھائی مرے آئے تے پیچھے جداد دے رولے پہ گئے کوئی آندھے موبائل میرا ہے کوئی آندھے اے سی میرا ہے کوئی آندھے ایل سی ڈی میری ہے کوئی آندھے جناب یہ جڑے بیڈ روم میں سوندا سی یہ بیڈ روم میرا ہے کوئی آندھے تیرا میرا ہے کوئی آندھے مکان میرا ہے میں کیا چلے آج تنو تیریوں کے مکانوں دی بڑی پہ گئی ہے تینوں اوندا دکھ نظر نہیں آ رہا جڑا بنا کے دنیا تو ٹر گیا ہے باپ مرے اس رنگا ہونے ویر منا کھنڈ کھائی ماما باجی محمد بخشا تے کون کرے رکھا جان نکلنی ہے تیری جداد میں رولے پہ جانے قسمت والا ہوئے چیدی اولاد پچھو قرآن پڑھ کے بخش دی پئیے سبحان اللہ اور مکینہ نو ایسیاں دے رولے پہ گئے نہیں تو موبائلہ دے رولے پہ گئے کسے نو یاد نہیں ساڑا بیراٹ اڑ گیا ہے کسے نو یاد نہیں کیڑا دکھ سنو ملے آئے اس لیے رات سدھے رات کماؤ تے سدھے رات لا کے جا جے پچھو کوئی نہ پڑھنے والا ہوئے کم از کم تیرا مالی تیرے کم آ رہا ہے چڑے کہندے سن مرانگے نال تیرے آج انہاں بھی باسیاں
کملی والے دیاں سچیاں یاریاں نے دنیا دے نظام سے ہے بس ادھر بندہ مریا نہیں رولے پہ گئے ایک بڑی مزے دی گل سناواں دے تھکے نہیں تھے سبحان اللہ حقیقت رات میں کوئی غلط بات نہیں کر رہا بالکل حقیقت ہے ایک کہانی نظر کو گزری ایک بندہ کی عمر 75 سال ہوئی تو بیماری لگ گئی ایک دن میں ہوشی دا غلبہ ہویا 4 پتر تے 3 دیاں انہوں نے پتہ لگا بابے دا آخری ویلا آ گیا دیاں بھی آ گئیاں پتر بھی آ گئے اولاد ساری آ گئی انہوں نے ان لگا جی میں بابا فوت ہو گیا بابا دوجے کمرے چکے آئے 7 اولاد 4 بیٹے 3 دیاں دوجے کمرے چاہ گئیاں ایک آندہ یا کمرہ میرا ہے ایک آندہ یا دی جرسی میری ہے دو جاندہ ہے کوٹ میرا ہے تری جاندہ ہے کمبل میرا ہے چیز میری ہے تیو دے پوترے کہنے لگے شہ میری ہے ہویا کی کسے پوتریوں دا کوٹ پا لیا کسے پوتریوں دی گھڑی پا لئی کسے بیٹے موبائل لے لیا کسے بیٹے جناب وہ دے بیڈ روم تے قبضہ کر لیا کسے جتی پا لئی کسے جراباں پا لیا یہ ساریاں شنگاں منڈی دیاں عبرت دی گل حضرات اللہ نہ کرے کسی نال اندہ واقعہ پیش آ جائے اللہ تو ڈر گئے پہلے ہی تے ادھر بابے نو ہوش آ گئی بابے دی اکھاں کھلیاں تے ساری اولاد تے پوترے سامنے آئے ان گھڑی کسے پوترے دیا دیا کوٹ کسے پوترے پایا ہے تے جرسی ہو دی جناب مالدار دی جرسی تے جرسی ہو دی کسے بیٹے پائی ہے کوئی کمبل لے کے جا رہے کوئی موبائل لے کے جا رہے جیڑی جُتی انہیں پانی سی وہ بھی دی اولاد بیٹھ تھلو چاہ کے لے گئی ہے وہ تھلے اتریا تے جُتی کوئی نہیں جراباں کوئی نہیں نہ کپڑے کول نہ کنبل کول وہ انہیں کیا باتیں بختو وہ ظالموں میں 75 سوال کمینداریاں ماں اور لنکیوں میں نو مادے لین دیں دیو پھر چیزاں مادے لین دیو تو جو ہے حالات سبحان اللہ اے دنیا دی حالات وفاداریاں دے جنہ دے سیمان کر کے نہ حلال دی تمیز نہ حرام دی تمیز بس ہونا چاہیے محمد پھٹیا چھٹئی جگی سارا سجیاں کملی والے دیاں یاریاں نے کہ گلان سمجھ آگئیاں تے عمل کرنے دی کوشش کرے آرے اپنی اولاد دی تنگی تربیت کرو انشاءاللہ کہنے تے نائیون بابا مریا نہیں تے چیزاں بنڈن لگ پون ایندے دیون اللہ نہ کرے کسی دباب دا سایہ اٹھ جاوے تے کم از کم دعا کرن والے دیون تے دعا وہ کرے گا جدہ باپ اپنے پتر نو نمازی بنا کے دیا ہے جدہ باپ اپنے پتر نو قاریت قرآن بنا کے دیا ہے جدہ باپ اپنے پتر نو علم دین سکھا کے دیا ہے ادھو بابا اکھا میٹے گا پتر رکھے گا جو بلی اور بابے دی قبر تے جا کے قرآن پڑھے آئی ہے جدہ غافل بن اپنا جگانا یاد کری غافل بن اپنا جگانا یاد کری سونے دنار جو گزریا وہ زمانہ یاد کری سونے اور نیک رستے کے چلنے توفیق عطا دنیا تو گزر گئے اللہ تعالیٰ تمام مومنین کی بخشش فرمائے جتنے دے والدین اسی تو کار زندہ اللہ تعالیٰ درازی مرتا وآخر دعوانا الحمدللہ